السلام علیکم، welcome back. کی حال ہے؟ ٹھیک ہو؟ امید ہے خیر نال ہوں گے۔ سجنو، مترو، بیلیو، ٹھیک ہو؟ اج دا ولاگ سٹارٹ کردے آں بسم اللہ الرحمن الرحیم پڑھ کے۔ لگے رہو ساڈے نال۔ چلو بھائی، ناشتہ لین واسطے آئے آں۔ بابا جی، 70 روپے دے چنے۔ ہاں جی، پیک کرنے نیں۔ ایدھر اپنے پروٹھے لگن لگے۔ آیا ہاں، ایہناں دے جیہڑے پراٹھے ہوندے نا استاد جی، چس آ جاندی کھا کے۔ چاچو، آہ کتھے استعمال ہوندے آ؟ ایہہ بیٹا پھل کے نیچے لا دی سجاوٹ واسطے، سبزی کے نیچے سجاوٹ واسطے۔ اچھا، اورے آ اوئے، کہندا فوتگی والی سائیڈ تے استعمال ہوندے۔ میں وی کہواں فوتگی تے آپ پاؤنے اوہناں نے۔ گلاب دا پھل استعمال ہوندا۔ ہن ساڈے بندے دا کم چیک کرو، اوہ فوتگی والے استعمال ہوندے۔ ایہہ دس۔ چاچو ہیر دیا، پت بشیر دیا، اوہ استعمال ہوندے آ سجاوٹ واسطے۔ تے فوتگی کیا سجاوٹ ہوندی اے؟ سجاوٹ فوتگی تے نہیں ہوندی۔ مجھے مارو، مارو۔ نہیں، یہ مذاق ہو رہا ہے، ایک سیکنڈ یار۔ کم چیک کرو، نال دکان تے بھیجیا، کہندا جا نان لے کے آ۔ ایتھوں نان لبھدے تے نال دکان تے بھیج رہیا۔ ایڈا خبیث بچہ توں۔ بابے سمجھاؤ ایہنوں، سمجھدا نہیں یار۔ کی کہیا؟ کہندا بابے نوں اک آنڈا لاہ دیو۔ بابیو، تہانوں کہہ رہیا آنڈا دے دیو، لاہ دیو۔ آنڈا ککڑی نے لاہنا، میں پانا اے۔ ہاں، بابے نے پانا۔ ککڑی نے پانا میں۔ بابے نے پاؤنا بس۔ بھائی صاحب، آہ جیہڑی عمر اے، ایہدے چ نہیں پینا۔ نہیں، پے جاندا منٹ۔ نہیں، نہیں۔ ہلے وی؟ یکدم۔ یکدم۔ بابا اللہ دے بندے، بزرگ کوئی نہیں۔ دیسی خوراک۔ ہاں، دیسی خوراکاں نیں۔ آئے ہائے، چیک کرو، پروٹھے لگ رہے۔ آئے ہائے، ہنے منہ چ پانی آ رہیا۔ بھا جی، کنی دیر آ ساڈے پروٹھیاں نوں؟ 5 منٹ۔ بس ٹھیک آ۔ 5 منٹ۔ نال موسٹ فیورٹ چیز آ۔ ہائے ہائے ہائے۔ ہائے، میرا اچار۔ ہاں، تیرا اچار کیوں اسی نہیں کہ پرے ہو۔ چاچا، اچار لاؤ۔ پرے تاں ہو۔ پرے ہو۔ اچار تیرا اسی نہیں کھاندے۔ استاد جی، بڑے لیول the main چیز، سب توں فیورٹ ذائقہ اچار دا۔ پروٹھے اوہ توں بعد، اچار اوہ توں بعد، ہر چیز ودھ کے ودھ۔ ککڑی دے منہ والے اچار نہیں کھائی دا ہوندا۔ لو جی، پے گیا اچار نوں۔ مینوں بال آؤنا۔ تینوں بال آؤنا۔ توں اچار نوں پے۔ یار، توں مینوں دسیا ہی نہیں گیا یار۔ کی ہو گیا بھائی؟ یار، توں مینوں، اک منٹ، میں تاں لا، اک منٹ۔ گل نہیں کری۔ ہویا کی؟ جی مائی سویٹ ہارٹ۔ کی ہویا انکل جی؟ ٹائم نہیں۔ صرف 1 منٹ دے دیو، ہن ایہناں دے لگے گئے۔ تہاڈی مہربانی۔ کی بھائی نوں جلدی آ؟ نہیں، نہیں، میری جان دے ٹوٹے، پٹھی آ گئی، تیرا پراٹھا لگ گیا۔ ہن چاچو نے کی آلو والا پراٹھا لینا؟ صحیح ہے۔ دے دے۔ دے دے۔ ساتھ ہو گئے۔ لو you ہو گیا، لے لو۔ ہور کوئی حکم؟ دے دو یار۔ کی چیز؟ پراٹھا یار، چاچو نوں جلدی اے، لے لو، لے لو۔ کیہڑا لینا؟ اوئے آلو والا لینا۔ ابا، تناں توں بعد جیہڑا لاویں بھائی دے دے۔ دے دے، دے دے، دے دے یار، ایہہ دے دے۔ چل اک منٹ۔ بھائی جان، کچھ نہیں ہون لگا۔ او میں بھکھ نال مردا پیا۔ او نہیں، دے دے چاچو نوں، دے دے، چاچو نوں دے دے۔ نہیں یار۔ ایداں نہ کھچا ماری کر۔ حق اے، اوہنوں دیو نا یار۔ او پہلے تاں آیا پتو۔ اچھا۔ ہاں۔ بس بابا جی خوش ہو؟ بابا۔ بس چاچو جی خوش ہو؟ شکریہ۔ ہیپی؟ چلو جی، مہربانی۔ دعاواں چ یاد رکھیو۔ ایہہ توں زیادتی کر رہیا، تک اچار میں لے لیا۔ اچار مک چلا اوہناں کول۔ اچار مک چلا۔ کیہڑا اے؟ اچار ودھ پائی نا، بالٹی بھری۔ ہاں، ایویں ٹینشن لے رہیا بابیو۔ ایویں اچار تھوڑا ہی آ۔ آپاں شاپر بھر کے لے کے جانا، ٹینشن نہ لئیں۔ یار، محبتاں نیں تہاڈیاں محبتاں، شکریہ۔ نہیں، تسی آہ بالٹی چوں شاپر جیہا کڈھ لو نا، تے کپڑیاں واسطے دیو چاہے۔ چھڈ دے یار۔ نہیں، نہیں، میری جان، مذاق کر رہے۔ ہاں جی بھائی۔ یار، ساڈے نال ہو گیا پرینک، پرینک ہو گیا، پرینک ہو گیا۔ آ رہے، ٹائم لگے گا۔ آنڈا پانا اے۔ آنڈا پانا، دینا نہیں۔ پاتا بابے نے، آنڈا تے پاتا ای۔ کتھے پایا؟ شاپر وچ۔ آ گیا کمال۔ تے ساڈا دہی نا۔ بھائی نوں اسی دے تا سی، پر ساڈا ہلے کم لیٹ ہو گیا۔ ہن ایہنوں کریں یار پریس انج، انج، انج۔ ساڈے جوگا کر لا میرا بھائی۔ اوہدا فیر اودھر بھیج دئیے۔ حکم کر یار، توں آرڈر کر یار۔ بریک کر، بریک۔ بریک کر میرا بھائی، بریک کر، بریک۔ بھائی نے وچ اڈ جانے نیں۔ اڈ جانے۔ ہائے اوئے، ماشاءاللہ the review وی بڑا لیول the, بڑا لیول۔ چاچا جی، ہوٹل دا نام کی اے؟ مدنی ہوٹل، المدنی ہوٹل۔ یار، ٹیسٹ تے اخیر دا بہن سہن the system وی اندر بہت خوبصورت آ۔ اندر ویو تہانوں دکھ رہیا ہوئے گا، بہترین۔ ماشاءاللہ، ریفل ہون لگا ڈبہ۔ بالٹی چ جا رہیا بھر بھر کے پلیٹاں۔ کی ہو گیا؟ چاچا نے نالا کھول لیا۔ یار، آ لگیا تاں پیا یار۔ ہاں جی، اچار پاؤن لگا، اچار پیندا تے تھوڑا پراٹھا وی بن چلا۔ ایہہ کی لے کے آیا؟ کی لے کے آئے؟ ٹوٹے کڈھ کے دس مینوں اپنے۔ آلو والے پراٹھے تیار ہو گئے یار، روٹی سکی چڑھ گئی میرا بھائی، آکڑ گئی۔ اللہ دے بندہ، دماغ نہ سوچیا کر یار۔ پہلے تن پیک۔ پڑھیا لکھیا بندہ توں، پڑھیا لکھیا جاہل بندہ توں، پڑھیا جیہڑا ان پڑھ بندہ توں۔ اچار نال نظر آ میرے خیال نال تیری۔ کدی؟ او چاچا، اینی دیر کرتی اے تے ٹھنڈے ہو گئے۔ فیر کوئی نہیں چاچا۔ توں نہ ہن کمی کیوں دے دے۔ بادشاہ وی ٹھنڈا ہو گیا۔ نہیں، آیا سی اک بندہ۔ نہ، نہ، بندہ آیا سی، چاچا نے نہیں دتا میرے کو۔ او چاچا تاں پہلے نوں وی نہیں دیندا سی، میں تاں آیا سی، ٹینشن نہ لے۔ محبتاں ونڈو یار، محبتاں۔ اے ویکھیا روٹی۔ سادہ پراٹھا پایا وچ؟ سادہ پراٹھا تاں دیو نا یار، زیادتی کیوں کردے؟ لو جی، او بھاجی سادہ چکا تے کسے نوں۔ آ گیا، آ گیا۔ اچھا جی۔ آ مال وی ادھر جانا۔ سادہ۔ کر یار۔ سادہ، صرف تن آلو والے؟ بھائی لائیں یار۔ سادہ جلدی لاویں یار۔ چلو جی، سامان وغیرہ لے لیا، چیک کر سکدے آں۔ صبح دا ناشتہ۔ احمد بھائی، اپنی فارچونر بیک کرو۔ باقی بیٹھ۔ اچھا جی، ناشتہ لے کے سیلون تے آ گئے آں۔ بھائی، تہاڈی سگرٹاں نہیں لبھیاں۔ میں کہیا جی، درشن راہی دیاں سگرٹاں نہیں لبھیاں تے تسی وی فیر ایتھوں سگرٹاں لے کے آؤ۔ نہ، نہ، آہ چیک کرو۔ آہ کی اے؟ تے مینوں ٹھگایا نہ کرو۔ نہیں، اپنی سگرٹ کڈھ لو۔ ہیلو۔ پہلے نمبر تے تہاڈی سگرٹ، تہاڈا ددھ، تہاڈی پتی، تہاڈی چینی۔ مینوں برتن واش کر کے دے جا۔ احمد بھائی آؤ۔ چاچو بھائی کہندے میرے کول آؤ۔ آ رضوان بھائی بیٹھے نیں۔ رضوان بھائی، کیویں، طبیعت ٹھیک اے؟ برتن دھونا جا۔ A1 نو۔ تینوں نہیں۔ چلو جی، باقی ہن ناشتہ شاشتہ آ گیا، ناشتہ وغیرہ کردے آں۔ چاچو راہی چیک کرو، لتاں چک کے بیٹھا۔ ہاں۔ چاچا ساڈا۔ ددھ کڈھ۔ ہاں جی، شکر الحمدللہ، شکر الحمدللہ، ناشتہ کر لیا۔ مینوں بھکھ اینی زیادہ لگی سی کہ میں اپنی کورنگ کرنی بھل گیا۔ دستی بیٹھے ناشتہ کرنا سٹارٹ کر لیا، ورنہ کوریج کرنی سی، تہانوں دکھاؤنا سی ناشتہ کرن توں پہلے۔ ہن ماشاءاللہ صفا چٹ ہو گیا، سسٹم خالی ہو گیا۔ ہن کھا کھو کے پیٹ وغیرہ فل ہو گیا۔ ہن تھوڑا سرت آئی کہ کیمرہ وی آن کرنا۔ ہن واری ہے چائے دی، چائے پین لگے آں۔ بھائی رضوان پی رہے، چاچو راہی پراں جا کے کھڑے نیں۔ باقی اک انکل جی نیں جیہڑے ساڈے نال ڈیلی کردے نیں، ہن اوہناں نوں کراؤندے آں۔ اچھا جی، موسم بہت زیادہ خراب ہے۔ بابے نوں میں کہیا، بابا ایتھے آ کے ناشتہ کر لا، اوتھے تنگ ہوئیں گا، کیونکہ اوتھے وی بیٹھے سی، اوتھے بھجے آؤں گے دوبارہ۔ بابا اندر ہوندا نہیں، کہندا میں ایتھے بہہ کے ناشتہ کرنا۔ اس واسطے مہربانی۔ ایہہ کون؟ بہت بہت۔ چلو، ہتھ پکڑاں؟ ایزی ہو کے بہہ جاؤ گے۔ چلو، ناشتہ کر کے اشارہ کر دے، فیر میں برتن چک لاں گا، ٹھیک ہے؟ باقی موسم چیک کرو۔ ہاں جی۔ دوائی لین جانا۔ کھانا وی کھانا ہے۔ ٹھیک ہے جی، موسم بہت، لو جی، کن منٹ آنی سٹارٹ ہو گئی۔ میں بابے نوں کہیا سی، بابا سائیڈ تے ہو کے جا کے کھا، ورنہ موسم فل خراب آ۔ تے باقی موسم تہاڈے سامنے آ، اوہ اتے تے دیکھ لو۔ تے اوہ موسم چیک کرو، فل خراب جی۔ ہن رضوان بھائی دا فیشل ہون لگا۔ رضوان بھائی، خیر آ، کسے نوں ملن تے نہیں جانا؟ دو دن سے نا، مطلب، چہرہ روشن کیا تھا۔ اچھا، اچھا، اچھا۔ آپ کو تو طبیعت خراب تھی۔ ہاں، طبیعت خراب تھی، بیمار تھے۔ اچھا جی، رضوان بھائی دی طبیعت ٹھیک نہیں سی، دو دن توں اپر روم چ ہی سی۔ ہن نیچے اترے نیں، تھوڑا کم شم ہون لگا، خط شط ہویا، تے پپو شپو ہون لگے نیں۔ لگدا ڈیٹ تے جانا۔